میرے مصطفیٰ کریم دے غلامو جناب عمر نے آکھیا نہیں بہنا میں کی سنیا ہے ویرا اج جو سنیائی حق تے سچ سنیائی نہیں بہنا مینوں خبر ملی ہے تو کلمہ پڑھ لیا ہے ہاں ویرا میں غلامی اختیار کر لئی ہے عمر نے آکھیا نہیں بہنا ایک کلمہ چھڑ دے ایک قرآن دی تلاوت چھڑ دے کلام اللہ جڑی میں تلاوت اج باہر دروازے تے کھلو کے سنی ہے ایک کلام پڑھنا چھڑ دے اگو ہمشیر پتہ کی آندی ہے وے عمر اج کل کی تیجا اگو نہ کری وے ویرا جان تے جا سکتی ہے پر محمد دا دتا ہویا ایمان نہیں جا سکتا حضرات جناب عمر آپ نے جدو ہمشیر کو یہ جواب سنیا نا تو جواب سن کے جناب عمر بڑا غصہ آیا بڑا جلال آیا تو جناب عمر نے بہن نو تھپڑ ماریا اگو بہن کہندی ہے وے ویرا ہور مار لے تو کی جانے محمد نال جنہ عشق کیتا ہے انہاں نو محبوب دے پیچھے مارا کھان دا مزہ کنا ہوندا ہے حضرات گرامی جناب عمر نے بہن نو ہور ماریا نالے ماری جا رہے نے تے نالے کئی جا رہے نے نی بہنا ہے کلمہ چھڑ دے اے ویرت وظیفہ چھڑ دے نی بہنا اے غلامی دا اعلان نہ کر نی بہنا اے کلمہ نہ پڑھ اے وظیفہ نہ کر کہے نہ تلیو ہمشیر کئی جا رہی ہے وے ویرا جان دے جا سکتی ہے اگر میرے جسم دی بوٹی بوٹی بھی کر دے میں تے تینوں بوٹی بوٹی چو یا قرآن پڑھن دی آواز آئے گی یا محمد دی غلامی والا کلمہ پڑھن دی آواز آئے گی ایسے مقام دی عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کی دی فرمایا ایمان سلامتی ہری کوئی منگدا عشق سلامتی کوئی ہوں ایمان سلامتی ہری کوئی منگدا عشق سلامت کوئی ہوں منگنی مانی شرما ونیش کو اے دل نو غیرت ہوئی ہوں پر جسم چلتے عشق پوچھا جس منزل دے او جس منزل دے عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی ہوں میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمان دعائی ہوں
حق چار حق باہو زندہ باد۔ عمر نے بین نو مار مار کے لو لوہان کر دیتا، بڑا ماریا۔ عمر دے اپنے تے بازو تھک گئے، جواب دے گئے، بہن نو بڑا ماریا۔ تے بہن نے ویکھیا عمر رک گیا ہے، تے بہن آندی ہے ہور مار ہور مار۔ پھر تھوڑا جا جلال آئے، تھوڑا جا سانس رلے عمر دا، تو عمر ایک تھپڑ ہور مار دے۔ بہن آ کے ہور مار، چند گھڑیاں تو بعد ایک پھیر لگا دے وے۔ بہن آ کے ویرا ماری جا ماری جا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات علیو کھڑی دے تاجدار بھی کمال آکھیے۔ حضرت میاں محمد بخش علیہ الرحمہ کمال دی ترجمانی کر گیا، فرماندے مارو مارو امن مار مکہا تے میں نہ عذر پیش لیا سا جے کر سجن اے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں جے کر سجن اے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں۔ عمر مار مار کے تھک گئے تے عمر نے آکھیا نہیں بہنا او کیڑا کلام پڑھ لیائی، او کیڑا کلام ہے جنوں پڑھن تو بعد مارا بھی اثر نہیں کر دیاں۔ نی بہنا او کلام مینوں بھی وکھا دے۔ کائنات علیو عمر دی ہمشیر کہن لگی وے ویرا او کلام پلیتانوں نہیں وکھائی دا، نی بہنا مینوں او کلام ویکھن واسطے کی کرنا پینے وے ویرا پہلا کفر دا زنگ لانا پینے، تینوں غسل کرنا پینا ہے، صاف لباس سے بے تن کرنا پینے۔ عمر نے غسل کر لیا، حضرات اپنی ہمشیر دی حویلی وچ غسل کیتا، صاف لباس سے بے تن بہنوئی دا لباس پہن لیا۔ عمر ٹینشن ہو کے آگے نہیں بہنا جلدی کر، طبیعت وچ ہلچل مچی ہوئی ہے، او کلام وکھا دے او کلام وکھا دے او کلام وکھا دے جنوں پڑھ لئیے پھر مارا اثر نہیں کر دیاں۔ تختی تے یا درخت دے پتیاں تے کسے لکڑی تے او چند ساریاں 17 قرآن دیاں لکھیاں ہوئیاں۔ جناب عمر دی ہمشیر لے کے جدو آئی نا انج کر کے سامنے کی اللہ اکبر، ساری تقریر ایک پاسے، ایتھے جڑے چند جملے نے نا انہاں وال توجہ دیا جائے۔ جدو جناب عمر دی ہمشیر نے قرآن دیا چند ساریاں 17 اس طرح سامنے کی دیا، عمر نے قرآن دے لفظاں دی حرفاں دی حضرات آیات بینات دی زیارت کی تھی، تو عمر دے دل دی دنیا بدل گئی، ارادہ بنیا ایمان لے آواں۔ کی ارادہ بنیا؟ ایمان لے آواں۔ عمر دے دل دی دنیا بدل گئی، ارادہ بنیا ایمان لے آواں۔ اے لوکاں حضے کلمہ نہیں پڑھیا، جناب عمر حضے اسلام میں داخل نہیں ہوئے،
قرآن دیاں چند ساریاں سطراں ویکھیاں نے ارادہ بن گیا ہے ہجے کلمہ نہیں پڑھیا ہجے قرآن دیاں سطراں ویکھیاں نے ارادہ بنیا ایمان لے آواں او لوکو کافر قرآن ویکھے او دا ایمان لیان تے ارادہ بن دے تے جے مومن قرآن ویکھے رب دا جنت دین تے ارادہ بن جا